رضی اللہ تعالیٰ ہمشیرہ نے دنیا شریف بین آپ فرمان لگیاں پیچھا واپس پیسے کر دے ہو میں جانا محمد عربی جانے میں جانا میرا ویر محمد عربی جانے آپ نے فرمایا میں لے کے جاؤ حضور دی بارگاہ دے اندر حضرت شیمہ رضی اللہ تعالیٰ حضور دی ہمشیرہ ہے حضور دے نال حضرت علیمہ سادیہ دا دودھ پین والی شیمہ آپ نال آ گئیاں نے انہاں قافلے والے آنے صحابہ کرام علیہم رضوان حضور دے ارد گرد دائرہ بڑھا کے کھڑے ہوئے نے حضور علیہ السلام دی بارگاہ دا پیرا پہ دے دینے حضور دی بارگاہ دے اندر چوکی داری پہ کر دینے کسی نو اندر جان دی اجازت نہیں شیمہ نے قریب آگے کیا کہ میں اندر جانا چاہنی ہوں صحابہ کرام نے فرمایا بڑی مائی تین پتہ نہیں یہ وہ دربار ہے جس دربار دے بارے رب دا قرآن فیصلہ کر چکیا یا ایوہ الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم قرآن مدہ دے رہا ہے ایک بڑی محبت نام سبحان اللہ دی تسبیح پڑھ دے رب العالمین نے فرمایا میرے محبوب کا دربار ایسا دربار ہے جتھے اچھا بولن دی بھی اجازت نہیں جتھے محبوب دی بارگاہ دے اندر لے تو لال دی اجازت نہیں حضور دی بارگاہ دے اندر بیٹھن دا ادب بھی رب سکھاندا جے بولن دا ادب بھی رب سکھاندا جے صحابہ نے فرمایا ہوڑیا مائی پیچھے ہٹ جا اگے دربار رسالت ہے اگے مصطفیٰ کریم دی بارگاہ ہے جڑے جملے حضرت شیمہ نے فرمائے نے مدارج النبوہ دے اندر شیخ محقق شیخ عبداللہ محدث دہلوی نے ذکر کیتے نے آپ نے فرمایا بڑیا مائی کی طبیعت دے اندر جلال آ گیا آپ نے فرمایا خلو سبیلی وَعْلَمُوا أَنِّي أُخْتُ نَبِيَّكُمْ اے صحابہ کرام میرا رستہ چھوڑ دو خانو شاید پتہ نہیں میں جڑی آن والی یا کوئی عام نہیں تھوڑے نبی دی بین شیمہ آ گئی تھوڑے نبی دی بین آ گئی بھینا جدو پیاما دے پوئے تے آدیا نے تے پیانو بڑے چاہ چھڑ دے نے آج تیری تے میری طبیعت روکی بن گیا ہے بھینا میرے لے کے انہیا نے تو واپس اٹھا چھڑ دا ہے بھینا ترلے کر دیا نے قرآن دے میلے تے اولاد دے میلے تو جیدادہ چھوئی حق مار کے بیٹھا ہویا ہے تو انہ دی خوشیاں دے اندر شریک نہیں تو انہ دی کمیاں دے اندر شریک نہیں ذرا مصطفیٰ کریم دی سیرت و مطالعہ تے کر جدو آپ دی ہمشیرہ حضرت شیمہ نے دربار رسالت دے اندر قدم رکھے آئے میرے نبی کھڑے ہو گئے تے کھڑے ہو کے اپنی بہن دا استقبال کیتا ہے اے تے او نبی ہے جتے واسطے زمین دی مخلوق بھی کھڑی ہوتی ہے تے عرش دی مخلوق بھی کھڑی ہو جاتی ہے آج او نبی اپنی بہن دی خاطر کھڑے ہو گیا ہے صرف کھڑے نہیں ہوئے میرے نبی نے مزمل سے مدثر والی چادر نو اٹھا لیا ہے اٹھا کے شیمہ دیا قدمہ دے اندر بچھا کے فرمایا میری بہنے دیوتے تشریف فرما ہو جاؤ حضرت شیمہ جدو حضور دے سامنے بیٹھیاں نے حضور نے فرمایا